الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نے سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام معزز و محترم اہل علم حضرات نعت خانان شیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عرس مبارک دی تقریب سعید حضور ولی کامل صوفی باصفا پیر طریقت رہبر شریعت جنابی صوفی غلام رسول صاحب رحمت اللہ تعالی علیہ جنہاں دے سالانہ سال ثواب اور عرس مبارک دی تقریب اجماع اور احباب حاضرام اج دی اس محفل مبارکہ دے بانیان محترم المقام جنابی چودھری محمد آصف صفرا صاحب اور انہاں دے برادر مکرم جنابی چودھری محمد کاشف صفرا صاحب اور دیگر تمام معاونین میں شکر گزاراں تمام انتظامیہ دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منو اور آپ احبابنو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا اللہ کریم رمضان المبارک دیاں ان مقدس اور محترم راتاں دے اندر ساڑی اس حاضرانہ حاضرینوں قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے صاحب عرس بزرگاں دے اللہ درجات دی بلندی فرمائے رات زیادہ گزر گئی تھوڑی باقی ہے سحری دا وقت بھی بالکل قریب ہے اور میں کوشش کرنی ہے کہ تھوڑے وقت سے زیادہ باتاں ہو جان ماڈرن ساؤنڈ سسٹم دی تمام انتظامیہ مدینہ ویڈیوز والے اور دیگر تمام انہاد معاونین اس محفل مبارکہ واسطے بڑیاں کاوشاں پیش فرمایا اللہ کریم انہاں دی کاوشاں بھی قبول فرما کے اجر عظیم عطا فرمائے
حاضرین محتشم قرآن مجید دی سورۃ البلد دی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ان آیات وچ رب تعالی نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، ارشاد فرمایا کہ میں قسم ہے اس شہر مقدس دی۔ اللہ نے شہر دا نام نہیں لیا، بس ارشاد فرمایا کہ میں اس شہر مقدس دی قسم ہے۔ علماء اختلاف کی مکہ المکرمہ دی قسم اٹھائی کہ مدینہ المنورہ دی قسم اٹھائی۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ اختلاف مکایا تے آپ نے ارشاد فرمایا چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی، اس واسطے اللہ کریم مکہ المکرمہ دی قسم اٹھا رہے ہیں۔ علماء اختلاف بنیا کہ پھر مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، تو آپ نے یہ بھی اختلاف مکایا تے ارشاد فرمایا کہ قسم تے رب تعالی نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ بھائی میرا خیال ہے تسی جاگ رہے ہو، ہون تے روزہ نہیں ہے، اجے تے روزہ رکھن دا وقت آ رہا ہے، اور ماشاءاللہ مینوں بڑ صاحب کہہ رہے سن کہ لنگر دا بھی بڑا سونا اہتمام ہے، سحری دا انتظام کیتا گیا ہے، تو سحری انشاءاللہ کر کے جاواں گے۔ میں کوشش کرنی ہے کہ آپ احباب دے ذوق دی گفتگو ہو جائے۔ میں نے پتا تسی ساری رات بیٹھے ہو اور ذکر بھی حضور دا سن رہے ہو، بڑی روحانیت والی ہیں محافل ہوندیاں اور عرس مبارک دی تقریب ہے۔ شکر کرنے ہیں کہ اللہ کریم نے یہ سعادت نصیب فرمائی کہ ولیاں دے ڈیریاں تے ولیاں دے عرس تے اوہی کم ہو رہے جڑا ولی آپ کر دے رہے ہیں، جو بزرگ آپ کر دے رہے ہیں۔ ہن میں آج چونکہ میرے ذمہ عنوان بٹ صاحب نے لگائے کہ عظمت باپ بیان کرنی، باپ دی شان، ماں دی شان چونکہ تسی سن دے رہندے ہو، اج میں تہانوں باپ دی شان سنانی ہے ان آیات بینات کے تحت، اور کوشش یہ کرنی ہے کہ بس شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ آج کوئی ماں باپ دا گستاخ اپنے والدین دا با ادب ہو جائے تو اے محفل کروان والے اور ساڈا آن والے دا تے بیان کرنے والے دا سارا آنا جانا قبول ہو جائے۔ تسی ایک باری والا اچھا جو سبحان اللہ بولو، میں تانوں پھر واپس لے چلا۔ بھائی جڑے ذوق تانوں پتہ میرا بھی میں کہڑے ذوق والا تو تہاڈے ذوق دا مینوں پتہ ہے، میں وہ گفتگو کرنی ہے جڑی تہاڈے والی ہے، تساں کوشش کرنی ہے کہ تسی میرے والا ذوق بیان کرو، میں تانوں جلدی جلدی مدینہ المنورہ دیاں فضاواں چ لے چلاں۔ اس طرح دی سبحان اللہ کہ اگلے سال تک بلو چک دے اس عرس مبارک دی تقریب تک تہاڈیاں بلو چک دیاں فضاواں تہاڈی سبحان اللہ دی آواز نال گونجدیاں رہن۔ تھوڑا ہور زور لگا کے بولو، جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولو سبحان اللہ۔ علامہ شیخ محقق نے ارشاد فرمایا کہ قسم اللہ نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ پوچھا کہ اگر اللہ قسم مکہ دی اٹھا رہے تو مدینہ کی میں افضل ہے؟ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید اندر مکہ دی قسم اٹھائی، تو شیخ محقق نے ارشاد فرمایا کہ یہ جواب اگلی آیت باقی چھے۔ آؤ درہ قرآن نے پوچھئے کہ یا اللہ تساں مکہ دی قسم اٹھائی تھی کیا اس آواز دی کتھے بیت اللہ ہے، اتھے مسجد حرام ہے، اتھے لوگاں دا حج ہوندہ ہے، اتھے صفات مروہ منہ مزدلفہ عرفات مقام ابراہیم آب زمزم ہے۔ اللہ فرمائے ساری چیزاں اپنی اپنی جگہ تے بڑیاں محترم نے، بڑیاں مکرم نے، مگر میں مکہ دی قسم کسی اور وجہ تو اٹھا رہا ہوں۔ وہ وجہ کیڑی ہے؟ پڑھا قرآن بھائی، بلند آواز نہ سارے نوجوان بولو سبحان اللہ۔ اج جنہیں جنہیں باپ دی شان سننی ہے اپنے پتر دا باپ بن کے میری گل نہ سنے آجے، اپنے باپ دا پتر بن کے گل سنے آجے۔ اج میری تقریر نو اپنے باپ دا بیٹا بن کے سنے آجے، پھر انشاءاللہ تو انہوں میری تقریر دی سمجھ بھی آجے گی اور انشاءاللہ دل تے اثر بھی کرے گی۔ اللہ کریم نے رجا فرمایا ان اول بیت یودی للہ للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ نے رشاہ فرمایا بیت اللہ بھی بڑی عظمتاں والا مگر میں کعبے دی وجہ تو مکہ دیاں قسماں نہیں اٹھا رہا، عرض کیتی یا اللہ کیا مقام ابراہیم دی وجہ تو قسم اٹھا رہا ہے۔ اللہ فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، اللہ نے فرمایا مقام ابراہیم بھی بڑی عظمت والا مگر میں ادھی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہا، عرض کیتی یا اللہ کیا
صفا تے مروہ دی وجہ تو مکہ دیا قسماں اٹھا رہے ہیں. اللہ فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ. اللہ نے فرمایا صفا مروہ بھی میری نشانیاں انہاں دی وجہ تو بھی میں مکہ دی قسم نہیں اٹھا رہا. عرض کی تھی یا اللہ ہن کیوں مکہ دیا قسماں اٹھا رہے ہو؟ اللہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. اللہ فرمایا ماداؤ دینے نبالیا اس شہر دیا گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے قسماں چکنیاں پہ گئیاں. اس شہر دیا گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے. ہن میں قسم اس واسطے اٹھا رہا کہ اس شہر دی گلیاں نے میرے محبوب دیاں تلیاں نو چم لے آئے. اللہ فرمایا میرا یار وسد ہے اس واسطے میں مکہ دی قسم اٹھا رہا. اس بعد آجی کہندے کملی والے دے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاوندا گیا او دی عظمت نو بندیاں تے مننا ہی سی او دی عظمت نو بندیاں تے مننا ہی سی او تے پتھراں نو کلمہ پڑھاوندا گیا. ایسی میرے آقا بھی ٹور حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرما دیں ایک دل کملی والے صحابہ دے نال گلی چ جا رہے حضور نے ویکھیا صحابہ کدے دائیں کدے بائیں بڑی حیرانگی نال ویکھ لے. سرکار نے فرمایا صحابہ خیر ہے عرض کیتی ماں دے نانا والے آؤ کسے دیاں رون دی آوازاں ہوندیاں نے رون والا نظر ہی نہیں آ رہا. فرمایا صحابہ جے تسی آکھو میں دساں مدینے دیاں گلیاں چ کون پیا روندا ہے عرض کیتی ماں بات بوا تسی فرما دیو. فرمایا صحابہ اے رون والے انسان نہیں مدینے دی گلی دے دو پتھر پہ روندے نے. عرض کیتی سنیا کیوں روندے نے؟ فرمایا ایک پتھر رو کے دوسرے نو کہندا ہے دلیا ہٹ جا جاندی واری یار دے قدم تو چومے سن آندی واری مینوں چوم لین دے. او جیڑی راواں چ گزر جاوے پتھر رو کے او دا قلم پھڑ دینے او دے قدماں دا بوسہ لین واسطے پتھر بھی ترس دینے. کھائی قرآن کھا کے گزر کی قسم اس کفے پا کی حرمت پہ لاکھوں سلام. بس کرو بیٹھ توجہ بس بھئی تقریر ور. کھائی قرآن کھا کے گزر کی قسم اس کفے پا کی حرمت پہ لاکھوں سلام. یہ تے میرے نبی دے پیران دی مٹی ہے نا. اللہ نے قرآن مجید چ فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. سورۃ العادیات دے اندر رب تعالی نے ارشاد فرمایا مینوں قسم ہے گھوڑیاں دی جدوں دوڑ دے نے فرمایا جدوں گھوڑا دوڑ دے اون جڑا سانس آتے جا رہے اللہ فرماتا دی سمجھ جڑی ہوا آتے جا رہی مینوں اس ہوا دی قسم ہے. اللہ فرماتا جدو قرآن چ فرمایا جدو گھوڑے دا سم پتھر دے وجدا وچوں چنگیاڑی اڑ دی اللہ فرماتا مینوں چنگیاڑی دی قسم ہے. فرمایا جدو گھوڑے دا سم زمین تے لگ دے تے وچوں دھوڑ دے ذرے اٹھ دے مینوں اس دھوڑ دے ذریاں دی قسم ہے. عرض کیتی والا ذکر اللہ اکبر ایڈا بڑا رب ہو کے تے گھوڑیاں دے پیراں دیاں دھوڑاں دیاں قسماں پہ چکنا ہے. اللہ فرمایا کوئی عام گھوڑے نے یا اللہ کیڑے گھوڑے نے؟ فرمایا اے او گھوڑے نے جنہ تے نبی دے صحابہ بیٹھ کے جہاد کرن جاندے نے. عرض کیتی یا اللہ پھر بھی ہن تے گھوڑے تے جانور رب ہو کے گھوڑیاں دے پیراں دی قسماں دی دھوڑاں دی قسماں اٹھا رہے ہیں. اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به
نقل پوسط نبی جمال اللہ نے فرمایا میں نہ دے پیروں دیا دھوڑا دیا قسمہ نہیں چک ڈال عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیران نال پیران دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق گھوڑے دی کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی دا تعلق صحابی نال صحابی دا رشتہ محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں بلو چک والے تو قرب و جوار تو آمن والے میں سچی دسے آجے جیڑے رب نو صحابہ دے گھوڑے دے پیر دی دھوڑ ایڈی سونی لگ دی اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی رب نے اسے شہر پورے دی قسم اٹھا لی فرمایا محبوبہ میں نو پورے شہر دی قسم ہے جتھے تو پہ وسنا ہے ہیرا ہوئے نا انگوٹھی چلگے آتے ہیرے دی قیمت ہوئے 1 کروڑ سپرا صاحب وہ ہیرا جیڑی انگوٹھی چلا کے جاوے وہ انگوٹھی کروڑ دی وہ ہیرا جیڑے لاکٹ چلا کے جائے وہ لاکٹ کروڑ دا وہ ہیرا کروڑ دا جیڑی تجوری چ رکھا جاوے وہ تجوری کروڑ دی بن جاندی پتہ لگیا کہ قیمت انگوٹھی لاکٹ یا تجوری دی نہیں قیمت ہیرے دی ہے جتھے فٹ ہو جائے وہ دی قیمت بدل دیندہ ہے نہ مکہ دی فضیلت ہے نہ مدینہ دی فضیلت ہے فضیلت ہے یار دے قدمہ دی جتھے لگ جان اوہی فضیلت والا ہو جاندہ ہے علماء نے فرمایا جب تک حضور مکہ وسدے رہے مکہ افضل ہے جدو مدینے آگے مدینہ افضل ہے جے او ماہی میدان بدر چٹور جائے پھر اس ویلے بدر افضل ہے جدو میدان احد چوے تے پھر احد افضل ہے جدو زمین دے فرش دے ہوئے پھر زمین افضل ہے جدو سانے جوڑے رب دے عرش تے چڑھ جاوے پھر عرش افضل ہے تے جدو ماہی قبر چ چلا جاوے او قبر خدا دے عرش تو بھی افضل ہے کیوں کہ قیمت وے محبوب دی او جتھے چلا جاوے اللہ نو وہی جگہ سونی لگ دی نوجوانوں پہلے تے رب تعالی نے اپنے محبوب دے شہر دی قسم اٹھائی اگے رب نے 2 قسماں ہور اٹھائیاں پڑھاں قرآن بھائی آج تو آڑی تقریر وال توجہ نہیں ہوتی جڑی میں چاہنا بھائی دل دے کن کھول کے بچیاں نو کوشش کرو تھوڑا کنٹرول کر لو نہ سارا معاملہ ٹھیک ہو جائے گا بچیاں نو بٹھا لو اللہ نے 2 قسماں ہور اٹھائیاں رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ میں بھئی دنیا دار اسی منو کو کہے نا کہ اسی صاحب سٹینڈ دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاں گا اتا ممبر رسول نا کوئی عام کرسی ہوئے تو منو کو کہے اسی صاحب کرسی دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاواں گا منو کہا بھئی اسی صاحب کو اس لائٹ دی قسم اٹھاؤ تو میں کیوں اٹھاواں اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھان دے چھانو جدو قسم اٹھاواں دی لوڑ پوے اسی یا اللہ دی قسم اٹھانے آتے یا کلام اللہ دی قسم اٹھانے آتے بلو چکوالیو اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھان دیتے جی دی قسم ہی رب چکے وہ کتنی خاص چیز ہوئے گی جی دی قسم رب اٹھا رہے اللہ نے رجا فرمایا وَبَالِدِ وَمَا وَلَدُ اللہ نے رجا فرمایا میں نے قسم باپ دی میں نے قسم دے پتر دی علماء نے فرمایا کیڑا باپ کسی نے آکھیا ابو البشر آدم علیہ السلام دی قسم اٹھائی کسی نے آکھیا اللہ نے حضرت نوح علیہ السلام دی قسم اٹھائی کسی نے آکھیا جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی قسم اٹھائی کسی نے آکھیا نوانا کائنات اندر عبداللہ ورگا باپ کوئی نہیں محمد ورگا پتر کوئی نہیں اللہ نے کملی والے دے باپ دی قسم اٹھائی مگر مفسرین فرما دین تمہیں اللہ نے شہر دا نام نہیں لیا اللہ نے کسے باپ دا بھی نام نہیں لیا اللہ نے فرمایا والد فرمایا منو قسم باپ دی منو قسم باپ دی اللہ نے کائنات ہر باپ دی قسم اٹھا لئی دنیا والیوں اسیام چیز دی قسم نہیں اٹھا دے او کتنی معدد چیزاں جنہ دیا قسم رب آپ ہی اٹھاوے پورا
ذرا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے قرآن چ ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں اللہ نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدوں آئی چٹی داڑھی والے بابے دی واری اللہ نے فرمایا بابا والد فرمایا باپ تیرا آئی ایدا حیا کری باپ تیرا آئی قسم رب پہ چکدا باپ دا حیا کری باپ تیرا ہی تو دی قسم میں رب پہ اچانا اللہ نے دسیا تیرا باپ ایڈی عظمت والے کہ رب رب ہو کے دی قسم چکدا ہی الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے بناس دی سین دے گہرے تک سارا قرآن بار بار پڑھ کے دیکھ لو ماں دی قرآن چ رب نے کدھر قسم نہیں اٹھائی جدو آئی نا تیرے باپ دی واری تے رب رب ہو کے کہہ رہا بابا لد مینوں قسم باپ دی قسم باپ دی آ نوجوانوں ماں دی شان بڑی سن لئی ماں دی شان ہے بھی بڑی یقین کریا جے ماں ایڈی عظمت والی اللہ نے ہستی پیدا کیتی ہے میں تے اکثر کہنا بچہ ستا ہوئے نا تے ماں اس بچے ستے تے اپنا گندا جا دوپٹا دے دے تے بچے نے جو لگ دے جی میں خدا دیا رحمتہ چھاں کر دیتی ہے اور رومی تے رازی تے غزالی تے سادی دے نغمے وچ او لذت کتھے جڑی ان پڑھتے جاہل جی ماں دیاں لوریاں وچ لذت ہوندی ہے یقین کرو ماں دی عظمت بڑی تیرے میرے آقا علیہ السلام نے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماں دے قدمہ تھلے اج لوگ کہندے نبی دیندا کچھ نہیں رب نے جنت سات آسمان تو اتے بنائی پر تیرے نبی نے جنت لیا کہ تیری ماں دے قدمہ تھلے رکھ دیتی تو اجے بھی کہنا نبی کچھ نہیں دیندا اس نبی نے جنت تیری ماں دے قدمہ چ لیا کے رکھ دیتی جنت ماں دے قدمہ تھلے پر جدو آئی نا باپ دی واری قولین والی نے فرمایا ماں دے قدمہ والی جنت دروازے نے فرمایا کسی نے جنت دا درمیانی دروازہ دیکھنا ہے کسے بہشتی دروازہ دیکھنا ہے عرض کی تھی مدینے والیا بھی کھا دے فرمایا جنت ماں دے قدمہ تھلے وے جنت دا درمیانی دروازہ تیرا باپ ہے اج لوگ کہندے بابے فرید نہیں پاک پتہ نے بہشتی دروازہ کی میں بنا لیا جنت آسمانہ تے دروازہ پاکستان کی لین آیا میرے نبی نے دسیا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندا نہ محمد دے گھر گھر بہشتی دروازہ بناؤ چلے آؤ میرے کریم نے فرمایا تیرا باپ جنتی دروازہ ہی آؤ نوجوانوں اپنی ماما نو گالاں کڈن وال اپنے باپ نو دھکے مارن وال اپنے باپ دے مرن دیاں دعاواں کرن وال اپنے سینیاں تے اپنے پیواں دا بغض رکھن وال اج نویاں گڈیاں لے کے انہاں تے لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے اپنی کوٹھی بنا کے لکھ دیو ماں کی دعا جنت کی آواز اس ویلے تانوں کدے باپ دا چیتا نہیں آیا پر آ میں تینوں ماں دی شان سنن والے اج میں تینوں وڈیرے پیو دی شان سننا وال او باپ جڑا ساری ساری رات تیرے واسطے فیکٹریاں چ ٹائم لگاوے او تیسری منزل تے گو تے چڑھ کے اٹاں لاوے میرا پتر اسی وچ سو جائے میرے پتر نو کدھرے گرمی نہ لگے عید آن والی سارے نو اپنی فکراں پیو نو پتراں دے کپڑیاں دی فکر لگی ہے اج باپا نو اپنی اولاداں دے کپڑیاں دی فکر لگی او باپ جی دا کدے تو حال نہیں پوچھیا او باپ جی دے کول کدے بیٹھن واسطے تیرے کول ٹائم کوئی نہیں آ میں تینوں اس باپ دی شان سناواں تیرے تے میرے آقا نے فرمایا بہشتی دروازہ تیرا باپ ہی فرمایا جے رب دی جنت وچ جانی صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھیا کر میرے تیرے آقا نے ارشاد فرمایا جڑا نوجوان صبح اٹھ کے خوشی ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے فرمایا جڑا بے باپ دا چہرہ ویکھ کے مسکرا پے اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چ کھلو کے ساری رات یاراں نال جاگدا ہے جڑا اپنے یاراں نال ہوٹلی کردا ہسدا تے کھیڑدا پر جدوں گھر آوے ماں بلاوے متھے تی اڑی پا لوے جدوں باپ پوچھے کتھوں آیا ہے اپنے باپ نو تڑی لے کے پہ جائے
اس نوجوان دی گل نہیں جدے ماں پیو دے دکھ نال روندے نے، میں او دی گل پیا کرنا جدے بارے تیرے میرے آقا نے فرمایا جیڑا میرا غلام صبح خوشی ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے، باپ دا چہرہ ویکھ دے چہرے تے مسکراہٹ آ جائے، فرمایا میرا رب او دے نامہ اعمال دے اندر ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا۔ لکھاں حاجی عمرہ کرن گئے جے، چیمہ صاحب عمرہ کر کے آئے ہو تازہ تازہ، انہاں نو پوچھ لو تے جاؤ سیالکوٹ دے ایئرپورٹ تے کھلو جاؤ، جتنے عمرہ کر کے آ رہے نے جتنے حاجی آمن کے پوچھا جے حاجی صاحب لکھا روپیہ لگا کے گئے سو اتھے گرمیاں چ جا کے کعبے دا طواف کیتا جے زیارت کرن واسطے کئی میل پہاڑیاں تے چڑھ کے آئے حاجی صاحب دکان مکان اولاد دی جدائی برداشت کر کے آئے آؤں لگیا سرٹیفکیٹ کوئی سعودی عرب والے دیتا ہے کوئی سند کوئی گارنٹی کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گئے عمرہ کرنے والا مقام پر حاجی حاجت کتاب کعبے دا طواف کرنے والا آکھے گا جی میں کر آیا اے اللہ نو پتہ ہے میرا حج قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں، پر آ تیرے میرے نبی نے فرمایا کعبے گیا تیرا حج ہورے قبول نہ ہوئے، گارنٹی کوئی نہیں، فرمایا آ مدینے والے محمد تو گارنٹی لے لے، گارنٹی لے لے، فرمایا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرایا کر، رب تینو قبول حج دا ثواب دے گا۔ سن کے نہ تے کسی عرض کیتی کملی والے جڑا روز باپ نو 2 باری ویکھے، تیرے میرے نبی نے ارشاد فرمانو 2 حجاں دا ثواب، یہ نہیں فرما جڑا سویرے اٹھ کے باپ دے قدم دباوے حال پوچھے بابا نو کھانا کھلاوے، نہ او دی گل نہیں، فرما جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا پوے۔ میرے کریم نے پوچھا کملی والے جڑا روز باپ نو 3 باری ویکھے، میرے آقا نے فرمانو 3 حجاں دا ثواب، سونے جڑا 4 باری ابو نو ویکھے فرمایا نو 4 حجاں دا ثواب، تے فرمایا کیڑی صحابہ 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کو گھاٹا ہے، فرمایا سویرے اٹھ کے باپ نو 100 باری ویکھیا کر رب تینو 100 حج دے ثواب عطا کرے گا۔ مینوں پتہ ہے نہ گلاں تے سبحان اللہ اوکھی نکلدی ہے، ہاں کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوندا نا، پر آؤ اج دل دے دروازے وا کر لو کھول لو تے میرے دل گلاں نو اپنے دل دی تختی تے نوٹ کر کے لے جاؤ۔ اج سنو حضور دیاں احادیث دا مفہوم، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے باپ دی کیویں عظمتاں بیان کیتیاں، اج جا کے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے راضی کر لے، اج جنہاں دے ماپے ناراض نے اج توبہ کر کے جایا جے کہ اپنے باپ نو پیچھا نہیں کرنا، باپ اگے ٹردا ہوئے تے باپ نو کدے پیچھا نہ کریا جے، باپ دے اگے نہ ٹریا جے، باپ بیٹھا ہوئے تے کھڑے رہیا جے، باپ کھلوتا ہوئے تے کدے بیٹھیا جے، باپ دا کدے نام لے کے نہ پکاریا جے، اے باپ دے آداب وچ کولین دے والی نے جدوں باپ دی عظمتاں نو بیان کیتا، سرور کائنات نے فرمایا جدا دل کرے میں صبح اٹھ کے بیٹھا ہوں اج میرا رب راضی ہے کہ ناراض، اسی نماز پڑھ کے دعا کرنے آؤ ربا راضی ہو جاؤ، روزیاں دا مہینہ آ گیا، روزہ رکھ کے جڑ ویلے افطاری دا ویلا آوے اسی دعا کرنے ربا روزہ قبول کر راضی ہو جاؤ، اسی حج کر کے آخنے ربا اج میرے تے راضی ہو جاؤ، میں کعبے دے پردے پھڑ کے لوگاں نوں چیخاں مار کے روندیاں ویکھیا، لوگ کعبے جا کے بھی کہندے نے رب راضی ہو جاؤ، پر کسے نوں نہیں پتہ رب راضی ہے کہ ناراض۔ امام بخاری رحمت اللہ علیہ نے احادیث نقل فرمائیاں، نوجواناں اپنے سینے کھول کے گل سن، اپنے دل دے کنا نال گل سن جاؤ، میرے آقا نے فرمایا جے کدے تیرا دل کرے میں ویکھاں میرا رب راضی ہے کہ ناراض ہے، کوئی کسوٹی کوئی ترازو ایسا نہیں جڑا تول کے ناپ کے دسے رب راضی ہے کہ ناراض، پر تیرے میرے آقا نے طریقہ دسیا، حضور نے فرمایا جے تیرا دل کرے میں بیٹھاؤں میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، فرمایا پھر سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ، جے تیرا باپ راضی ہے سمجھی تیرا خدا راضی۔ رب فی رضا الوالد، فرمایا رب دی رضا باپ دی رضا وچ،
جے تیرا باپ راضی ہے سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے، تے جے تیرا باپ ناراض ہے سمجھی تیرا خدا ناراض ہے۔ نوجوانوں، رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاموں، باپ دی قدر تے انہوں پوچھو جدہ باپ کوئی نہیں۔ یقین کرو جو اسلام نے باپ نے نہیں عظمت دیتی ہے، ماں مر جائے او دے واسطے اسلام تے دین اسلام دے اندر کوئی لفظ نہیں، پر باپ مر جائے نا تے اس بچے واسطے رب دے قرآن نے یتیم دا لفظ رکھے، عربی لغت دے اندر اس بچے واسطے یتیم دا لفظ جدہ باپ مر جائے، جدہ باپ سر دے نہ ہوئے۔ عرض کری رحمت اللہ علیہ فرماندے نے باغاں دے وچ اے ہریل توتا پھردا ڈالی ڈالی، پر جنہ باغاں دے مر جان مالی، پھر ڈبے انہاں دا والی۔ جنہ باغاں تے مر جان مالی، پھر رب انہاں دا والی۔ اپنے باپ دی قدر کر، نہیں تے پوچھو دے کلو جدہ باپ کوئی نہیں۔ ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دے رب دی قسم اٹھا کے کہنا، اوے باپ جوندہ ہوئے نا تے بازار دے سارے کھلونے ہی اپنے ہوندے نے، جدے تے ہاتھ رکھیے وہی مل جاندے تے باپ ٹر جانا۔ پھر یقین کر یتیم لوگاں دے بچیاں والے ویکھدے نے جنہاں دے باپ جوندے ہون۔ عید آ گئی، ساڈی کوشش ہوندی ہے ساڈا بچہ جس کھلونے تے ہاتھ رکھے اسی او لے دے، جڑا کپڑا استعمال کرے وہ سارے تو سونا ہوئے، پر کدے پوچھ یتیم کولوں۔ اج ماواں بچے نو ای آکھ دیاں شام نو تیرے ابو آن گے نا تے تیرے کھان واسطے فلاں چیز لے کے آون گے، تیرے پاپا آون گے نا، تیرے بابا آون گے، میں انہاں کولوں تینوں پیسے لے کے دیواں گی۔ کہ جنہاں دے باپ ہی سر تے نہ ہون، انہاں دیاں ماواں انہاں نوں یہ تسلی دے ہی نہیں سکدیاں کہ باپ آوے گا تے تینوں لے کے دیواں گی۔ پوچھ کسے یتیم دے دل کولوں، نہیں تے باپ دی شان پوچھنیاں پوچھ میرے نبی کولوں۔ کولین والی دے سریک دے اندر ایک دن ایک جبو جاؤں نے پتھر مارے آؤ، کملی والے دا خون پہ بگ دے، سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے، سارا دن کعبے دی دیوار میں ٹیک لگا کے میرے نبی روندے رہے، تے رو کے کہنے لگے کعبے والے دیکھ لے تیرے نام پیچھے مارا پیا کھانا، میرے آقا سارا دن روندے رہے، انما اشکو بسوئی و حضنی اللہ، میرے آقا سارا دن اپنے رب نو شکایتاں کردے رہے۔ ادھر شام دا ویلا چاچا میر ہم دا شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی، امیر حمدہ فرماندے نے رونی کیوں آئی؟ نوکرانی دھاڑا مار کے رون پئی، کہن لگی کعبے کلو گزری سا محمد نکرے بیٹھ کے روندیاں ویکھے آئی۔ چاچے نے پوچھیا کیوں پہ روندا؟ کہن لگی سنے ابو جال نے مارے ہیں، امیر حمدہ نے کھانا نہیں کھادا، جا کے ابو جال دے ساری چکماؤں نے ماری، او دا سر پھاؤں کے کعبے چ آ گئے، کملی والے نے پڑھ کے سینے نال لایا، سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا، ربی لکھ دے میرے آقا نے چاچے دے بادو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے میرا بھی باپ زندہ ہونداؤ، میں جے نکراؤ جے بے کے نہ روندا، لوکی میں نو یتیم سمجھ کے نہ مور دے، آج کدے میری بھی ماں زندہ ہوندی، میں جے نکراؤ جے بے کے کلیا نہ روندا، پر میں کی کراؤں میرا باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں، ماں مرے تے بھائی ماں پہ مکی دے آئے، تے پیر مرن بیڑا بیلا، اے باپ مرے تے محمد بخشاؤ، مک جاؤں دا جے میلا، اے باپ مرے باپ
باپ مرے تے محمد بخشا مک جاندا جے میلا نوجوانوں جڑے سن رہے ہو سن لو تے جڑے نہیں انہاں نوں دس دے آج تیرے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے باپ دیا سی عظمتاں بیان کیتیاں نے کلیجہ پھٹ جاندا ہے جے تسی چاہتے ہو کل تہاڈی اولاد تہاڈا ادب کرے پھر آج اپنے ماں باپ دا کر لو حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے تابعی او ہوندے جنہیں کسے صحابی دی زیارت کیتی ہوئے حضرت ثابت بنانی حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماتے نے میں بازار وچ جا رہا تے ویکھیا کہ نوجوان چوک وچ اپنے بڈھے باپ نو پیا مارے لوگ اس نوجوان نو لان تان کر رہے کہ تینوں حیا نہیں چوک وچ بڈھے باپ نو پیا مارنا آپ فرماتے سن میں تابعی ساں لوگ میری عزت کر دے سن حیا کر دے سن کہ نبی کریم دے صحابہ دا تابعی آپ فرماتے نے میں قریب جا کے اس نوجوان نو جھڑکیا تے ڈانٹ کے فرمان لگے تینوں حیا نہیں پتر ہو کے باپ نو مارنا آپ فرماتے نے باپ وڈیرا اپنے پتر کو نالے مار کھاوے تے نالے رو کے مینوں کہنے لگا ثابت بنانی میرے پتر نو کچھ نہ آکھی حیران ہو کے فرمان لگے بابا پتر کو مار بھی کھانا ہے تو انہوں کہنے بھی کچھ نہیں دیندا تے وڈیرا جب باپ کہنے لگا ثابت بنانی میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں فرما کیوں بابا کہنے لگا حضور میں بھی اسے چوکچ کدے اپنے باپ نو ماردا ہوندا سا اج میرا باپ پتر مینوں اتھے پیا مار دے جیسی کرنی ویسے ہی بھرنی یہ تو چاہنا ہے کہ کل تیری اولاد تیرا ادب کرے اج جدو گھر کم تے جاویں نا تے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے جایا کر جے باپ یا ماں دنیا تو ٹر گئے نا تے جمعے والے دن تیرے میرے نبی نے فرمایا جڑا ماں یا باپ دی قبر دی زیارت کرے رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دیندا ہے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے نوجوان دی ہو گئی شادی تے بیوی آ گئی گھر اندر بیوی گھر آئی نا اللہ نے بیٹا بھی عطا کیتا ایک دن بیوی خامد قریب بیٹھ کے کہنے لگی آ جڑا تیرا باپ ہر ویلے کھانسی کر دے نا کھنگدا رہندا ہے ایدی کھانسی کولو مینوں بڑی کفت ہے انہاں میری نگاہاں تو ذرا دور کر دے پتر نے چاندے ہاڑے باپ نو ڈنگراں والے ٹارے چ رکھیا اج بھی معمول ہے یہ کدے غور کیتا جدو تہاڈی چھوٹی عمر ہوندی ہے نا باپ جدو گھر آوے تے تہاڈی باپ دے چہرے وال نگاہ نہیں ہوندی باپ دے ہتھاں وال ہوندی ہے میرا ابو جڑا شاپر لے کے آیا او دے وچ میرے لے کی ہوندا نا اج اسی جدو گھر آونے ساڈے بچے حکیم ارشد صاحب لتاں نوں چمڑ جاندے نے چمٹ جاندے نے تے بچے پہلے پوچھدے نے بابا میرے لیے کی لے کے آئے ہو میں روزانہ جدو گھر تو نکلنا نا شام ویلے تے میرا بیٹا مینوں بیٹی اے کہندے نے بیٹے کے بابا آج میرے لیے فلاں چیز لے کے آنا تے میری کوشش ہوندی ہے کہ میرے بچے جڑی چیز منگن بٹ صاحب میرے نال ہوندے نے انہاں نوں پوچھ لو کہ میں کئی کلومیٹر دا سفر صرف اس واسطے زیادہ کر لینا کہ فلاں جگہ میرے بچے واسطے فلاں اچھی چیز ملے گی جدو گھر ہونے تے بچے ساڑھے شاپر وال اس ہاتھ وال ویکھ دے میرا بابا میرے واسطے کی لے کے آئے تے جدو تو جوان تے تیرا باپ تے ماں وڈیرے ہو جاندے نے جدو تو گھر ہونا پھر او بھی ویکھ دے میرا پتر میرے لیے کی لے کے آیا ہے میرا پتر میرے لیے کی لے کے آیا اج دی بہو پلیٹ وچ تھوڑا جہا سالن تے 2 روٹیاں رکھ کے نا تے پوترے نوں کہندی ہے کہ جا او دادا بیٹھا اونوں روٹی دے کے آ پر رب کعبہ دی قسم ہے جدو تو چھوٹا ہوندا نا تے تیری ماں نے گوشت تے سالن تے بوٹیاں اجے چولہے تے ہوندیاں سن تے ماں اس تھوڑیاں جیاں بوٹیاں نرم نرم کڈ کے نا دھو کے دیندی سی میرے پتر نوں کدھر مرچ نہ لگے تیرا باپ اپنے منہ دے نال انہاں بوٹیاں نوں نرم کر کے تیرے منہ چ رکھدا رہے تے اج تو پلیٹ وچ تھوڑا جہا سالن ڈال کے تے ماں تے باپ دے کمرے وچ بھیج دینا کھا لو انج تے لوگ منگتیاں نوں بھی نہیں دیندے جنج تو اج اپنی ماں تے باپ نوں کھانا دینا لوگ منگتیاں نوں بھی کدھرے بٹھا کے دیندے لوگ سائل تے منگن والے نوں کدھرے بٹھا کے کھانا دیندے اج ماواں روندیاں تے باپ کرلاندے پر ایتھے لگ اس ویلے پتہ جاسی جدو تو جوان ہویو تے تیرے پتر جوان ہو گئے نا تے تو وڈیرا ہو گئے مائی نے 2-4 دن دیکھے عورت نے کہ میرا خامت روز باپ دی خدمت اور ڈنگراں والے ڈھارے چ بھی کرن جاندا ہے کہنے لگی وے میرے سر دے مالک میرے بارے چ نہیں باپ نے میری نگاہاں تو کدھر دور چھوڑ کے آ
مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے پاٹا جا کمبر نال لیا تے باپ نو انگلی نہ لگا کے تے پتر کہنے لگا آؤ بابا جی میں تو ہانو ذرا کدھر چھوڑا ماں باپ بڑھا کہنے لگا پترا ہن بڑھے بارے میں کتھے جاواں پتر کہنے لگا بابا تسی نہ جاؤ میں آپ چھڑا ہوں مولانا روم فرماتے نے بڑھے باپ دا بازو پکڑ کے جوان پتر جدو ٹوریا نا پاٹا جا کمبل نال لے کے تے چھوٹا پترا کہنے لگا بابا میں بھی نال جانا وہ بھی نال ٹوریا جا کے جنگل دے درخت دے کنارے تے بٹھا کے تے باپ بڑھے دی درخت دے نہ ٹیک لوا گئی وہ پاٹا جا کمبل اپنے بڑھے باپ نو دے کے جدو نوجوان ٹوریا نا تے کہنے لگا ابو جی میں کدے کدے پوچھا ناواں گا حال 4 قدم اٹھائے تو چھوٹا پترا دادے کو کمبل کھو کے انہیں کمبل دے 2 ٹکڑے کیتے ایک دادے نو دیتا تے اپنے موڑے تے رکھ کے ٹور پیا باپ کہنے لگا پترا تو کی کمبل کرنا ہے اپنے دادے دا کمبل پاٹا انہوں ہور پاڑ دیتا ہی چھوٹا جا بچہ ویکھ کے کہنے لگا ابو اجا دادا وڈیرا ہویا تے تسی چھڑن آئے ہو جدو تساں وڈیریا ہونا تے میں بھی چھڑن ہونا پھر اے پاٹا کمبل تو ہڈے کام آوے گا اس دن ایک پاٹا کمبل بابا تیرے کام آوے گا جدو چانا کہ کل نہ تیری اولاد تیرا ادب کرے پھر آج اپنی اولاد دے سامنے آج اپنے بڑھے باپ دا ادب کر آج اپنے ماں باپ دا ادب کر پھر کل نو تیری اولاد بھی تیرے ہاتھ چمیا کرے گی اپنے ماں تے باپ دی گستاخیاں کرنا والے ہو سپرا صاحب اج نوجوان سانو سوال کر دے خطیب صاحب مقرر صاحب تسی تقریر کر دیو ماں باپ دی بڑی شان بیان کر دیو اسلام دے اندر صرف ماں باپ دی شان نہیں اولاد دے حقوق بھی ہیں سانو اج یونیورسٹیز اور کالجز دے پڑھن والے نوجوان سانو سوال کر دے مقرر صاحب خطیب صاحب میں اپنے کلاس فیلوز وچ کھڑا ہونا تے میرا باپ مینوں گالاں کڈ دیندا میری بےزتی ہو جاندی میرے یاراں دے اندر میرے نوجوان دوست ویل ایجوکیٹڈ انہاں دے سامنے میری بےزتی ہوندی جدوں میرا باپ مینوں جھڑکا ماردا میرے واسطے شریعت وچ کی حکم ہے سچی دسیو پڑھے لکھے نوجوانوں کیا تہاڈی اولاد دے حقوق دے پردے چ اسی تانوں ماں باپ دی گستاخی دی اجازت دے دئیے جاؤ میری پوری تقریر دے وچ اکو میرا جملہ یاد کر کے لے جایا جی اپنے ماں باپ دی سختی نو سر سٹ کے برداشت کر جانا اے ماں پیاں دا ادب ہے اپنے والدین دی سختی نو اے اس طرح کر کے برداشت کر جانا انہوں ہی قرآن نے وَبِالْوَالِدَيْنِ احسانہ آکھیا جے یہ چاہدی ہو کہ تہاڈی اولاد تہاڈا ادب کرے تے زمانہ تہاڈے سامنے جھک جاوے اج اپنے ماں باپ دا ادب کرو اپنے باپ دا ادب کر کدے غور کیتا جے یار جنت ماں دے قدمہ تھلے تے او مائی جے دے قدمہ تھلے تیری جنت ہے او ساری عمر روٹی تیرے باپ دی پکاوے کپڑے تیرے باپ دے دھوے جتی تیرے باپ دی پالش کرے سچی دس جڑی عورت دے قدمہ تھلے جنت جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی اوہ اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کرے آکر تیری جنت تیری ماں پر تیری ماں دی جنت تیرا باپ ہے اپنی جنت دا ادب کرنے والے اپنی ماں دی جنت دا بھی احترام کر جے ماں دے قدمہ والی جنت چ جانے پھر باپ والی جنت دا بھی احترام کر آج گڑیا پیچھے لکھ دو یہ سب میری ماں کی دعا ہے لکھو لکھ بار لکھو اوہ باپ نو بھی یاد رکھیا کرو نوجوانوں اپنے باپ دا بھی احترام کرو یقین کرو لوگ کہتے ہیں ماں کی دعا ٹھنڈی ہوا پر او سیانے جنہ آکھے نا ماما دیا دعاواں ٹھنڈیاں ہواواں انہاں سیانے یہ بھی آکھے کہ باپ سورج ہوندے سورج ہوندا ذرا گرم ہے پر جس دن سورج نہیں چڑھنا اس دن قیامت آ جانی ہے اوہ باپ بھی ہوندا ذرا گرم ہے پر یقین کر پوچھے یتیمہ کلو جدو باپ ٹر جے قیامت ہی آ جاندی جے وہ ویڑے یجڑ جاندے جتو باپ ٹر جاندے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں تو بیلی اے سب جگ بیلی ان بیلی بھی بیلی سجنا باج محمد بخشاؤ یہ سنجی پئی بیلی یہ سجنا باج محمد بخشاؤ یہ سنجی پئی بیلی
اے میاں صاحب فرما دینے ویر ویراں دے اے بھائی ویری ہوندے ویر ویراں دیاں باواں اے باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں آؤ حدیث پاک سناواں اپنے دل دے کن کھول کے سنیا جے نوجوان آ گیا تیرے میرے نبی دی بارگاہ وچ آکے کہنے لگا کملی والے آپ ذرا میرے بڑھے باپ نو تے بلا کے پوچھو کہ میرے نال انج کیوں کر دے کیس آ گیا تیرے میرے نبی دی عدالت دے اندر نوجوان کہنے لگا کملی والے جدو میں مہینے بعد تنخواہ لے کے آنا نا میرے ابو میری ساری تنخواہ لے لیندن میں بھی ہن جوان ہاں میرے بھی کچھ اپنے اخراجات میں میرے آقا علیہ السلام نے سنیا کہ حضور نے فرمایا جاؤ اس نوجوان دے بڑھے باپ نو بلا کے لے آؤ بلو چک والے صحوالہ والے اور رائے پر تشریف لے کے آنے والے نوجوانوں جدو تیرے میرے نبی دا پیغام پہنچے نو سبابے نو اوہ آج کسے دا عمرے دا ٹکٹ نکلے حج دی درخواست منظور ہوئے مٹھائیاں مردہ میں نو نبی نے بلایا تے جنہوں خبر ملے میں نو واقعی نبی نے بلایا میرے آقا نے پیغام بھیجیا در اس نوجوان دے باپ نو بلا کے لے آؤ بڑھا بابا آیا نا تے لاٹھی ٹیک دا دی کمر جھکی کمرہ جھک جان دیا جدو پتر گستاخ ہو جانا وہ یقین کر انہاں ماں باپ نو ہارٹ اٹیک نہ ہوئے انہاں دا دل نہ پھٹے تے ہور کی ہوئے جنہاں نو تلی تے چھالیا مانگو پالیا ہوئے تے او جوان ہوں تے اکھاں کڑ کے جدو باپ والے ویکھن اس باپ دا دل نہ پھٹے تے ہور کی ہو جائے بابا لاٹھی ٹیک دا کمر جھکی آیا نا جدو نبی دی بارگاہ وچ تے بابا کہنے لگا کملی والے انہاں راواں تو قربان جاواں جڑیاں راواں تو تیرا پیغام گیا کملی والے جان قربان کرنا انہاں ریت دے ذریاں تو جتھوں ماہیا تیرا پیغام کوئی لے کے گیا باپ نے اپنے پتر والے ویکھیا میرا پتر بھی نبی دی بارگاہ وچ ہاتھ جوڑ کے تے بابے عرض کیتی کملی والے مینوں کیوں بلایا سربر عالم نے فرمایا بابا نوجوان تے رکھی لگ دے باپ نے بڑے ناز نہ لکھیا میرا پتر ہے سونیا پتر ہے کملی والے میرا سربر کائنات نے فرمایا بابا اے تیرا پتر تیری شکایت لے کے آئے پتر تیرا کہندہ جدو میں مہینے بعد تنخواہ لے کے آواں یا میرے کل مال آ جائے تے میرا باپ میرا مال لے لے دے جدو سربر کائنات نے نہ فرمایا تے باپ تے چیخہ مار کے رو پیا اچانک جبریل امین آگے ترز کی تھی کملی والے اس بابے نے اپنے پتر واسطے اپنے دل چ کچھ شعر لکھے نے یا رسول اللہ اس بابے نے کہو شعر سنا جدو حضور نے فرمایا بابا میں سنیا تو کچھ شعر لکھے نے اپنے پتر واسطے ذرا او تے سنا بابے ہاتھ جوڑ کے عرض کی دیا جب مان گیا کملی والے مندہ تے ابے کے بھی سانپ آج پختہ عقیدہ ہو گیا تو واقعی سچا نبی ہے عرض کی تھی کملی والے اور شعر تے جب میں اپنے آپ نو نہیں سنائے اجے تے سونے میں اپنے دل چی رکھے نے اجے تے میں اپنی زبان پر بھی نہیں لے کے آیا تے انہوں نے شعرہ دا بھی پتہ ہے میرے آقا نے فرمایا بابا ذرا شعر تے سنا سنو ہن بابے دی کہانی بابا رو کے کملی والے دی بارگاہ جی عرض کر دیا کملی والے آج جدو میں جوان ہویا اپنے شعرہ جو سنا رہے سنیا میری شادی ہو گئی اللہ کریم دی بارگاہ میں دعاواں کردا رہیا رب منو پتر عطا کر اللہ منو پتر عطا کر میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی اے بھائی ڈاڈی ہوندی آکھن لوگ سیاونے اے میں واؤ نبیاں بھی منگے آؤ کر کر عزیر بانے اد
کی کملی والے میں پتر لی دعاواں کردا رہا سونے اللہ نے مینوں ایڈا سونا پتر عطا کیتا عرض کی کملی والے میں جوان میرا پتر میری گودی چ کھیڑدا سی عرض کی کملی والے اے ہسدا سی میں ہسدا سا سونے روندا سی میں بھی روندا رہا کملی والے آئے مکے دیاں پہاڑیاں گوانے سونے اینو سارا دن میں موڑیاں تے چکے پہاڑاں چ پھردا رہا سونے میں سارا دن سیراں کراندا رہا ساری رات میں دے نال جاگدا رہا سونے اے بیمار ہوندا سی کملی والے میں نے دی دوائی دیاں فکراں لگ جاونیاں کدے کسے حکیم کول لے جانا کدے کسے طبیب کول لے جانا کملی والے آئے بیمار ہوندا سی جان میری نکل جاندی سی سونے مرنا سارے آنے میں ایدی موت دے خوف نال میں آپ ہی مر جاندا سا عرض کیتی کملی والے میریاں خوشیاں دے ناؤ لبا بستائیں ہو گئیاں یہ جو جوان ہوندا جا رہا میریاں صدرہ جوان ہوندیاں جا رہیاں کملی والے پھر زمانہ آیا میری کمر جھک گئی ایدی کمر سیدھی ہو گئی میرے تے خزاں آ گئی ایدے تے بہار آ گئی عرض کی تھی کملی والے میں بڑے رائے ہو گیا جوان ہویا میری امیداں لگ گئیاں ہن میرا پتر مینوں یوں میں کھلاوے گا جی میں نو کھلاندا رہا اے مینوں یوں کما کے دے گا جی میں نے اپنی کمائیاں کھلاندا رہا سونے میرے ہوں آرام دا خیال رکھے گا جی میں بھی آرام دا خیال رکھدا رہا بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگا سونے پر جیو ویلا آ گیا اے جبان ہویا مینوں تکدا ہی نہیں سونے مینوں بلاندا ہی نہیں جنوں میں مٹھیاں بولیاں بولنیاں سکھائیاں اج میرے نال بول دے سونے میرا دل کمب جاندا ہی عرض کیتی کملی والے اج میرے نال مٹھی بولیاں بولدا ہی نہیں اج اینے جو گائے ہو گئے نبی دی بارگاہ چ میریاں شکایتاں پیا کردا ہے عرض کیتی سونے نہ پتر دا مال کی کرنا ہے عرض کیتی کملی والے مینوں تے لوڑ ہی کوئی نہیں سونے ایدیاں بہناں جوان نے ایدیاں پھپھیاں دی میں شادی کیتی بیٹھا سونے میریاں بیٹیاں مینوں ملن آندیاں ایدیاں پھپھیاں میریاں بہناں مینوں ملن آندیاں ایدی کمائی جو میں تھوڑا جہا حصہ لے کے ایدیاں بہناں تے پھپھیاں نوں دے دینا سونے بڑے رائے ہو گیا ہن میں تے کمائیاں نہیں کر سکدا ایدی کمائی جو لے کے اپنی بیٹیاں تے بہناں دیاں خدمتاں کرنا پر کملی والے اج میرا پتر تیری بارگاہ وچ میریاں شکایتاں پیا کردا ہے بابا درداں نال رو رہے صحابہ دیاں چیخاں نکل گئیاں اس بابے نے نگاہ اٹھا کے نبی دا چہرہ ویکھیا میرے آقا نہ رو رہے سرکار دی داڑھی مبارک ڈھلی ہو گئی صحابہ بھی رو رہے باپ دی داستان سنی میرے آقا نے اٹھ کے اس نہوں جباؤں دا گرے باؤں پکڑ لیا اے نبی جڑا پتھرا مارنا والے نو بھی دعاواں دے بے جدو باپ دی دکھ دی گلی آئی اٹھ کے نبی رحمت نے اس نہوں جباؤں دا گرے باؤں پکڑیا بڑے غصے دے نال حضور نے دا گرے باؤں جھوڑا مارے میرے آقا نے فرمایا نہوں جبانا سن لے اپنے باپ دیاں شکایتاں کرنے والے فرمایا انتا و مالکا لی ابی کا فرمایا یاد رکھی نبی دی بارگاہ چ کیس لگ آئے فرمایا رب دی عدالت دے جج دا فیصلہ ہے تو بھی اس بابے دا ہے تیرا مال بھی تیرے باپ دا تو بھی باپ دا تیرا مال بھی باپ دا سرکار نے گرے پان پکڑ کے ججوڑا ماریا تو کون ہوئے مہینے بعد تنخواہ لیا کہتے اپنے باپ نو 1000 2000 ماں نو 1000 دین والا تے حصے کڈن والا نا فرمایا انت و مالک لی ابیکا اپنے باپ دا حصہ اپنی تنخواہ چو نہ کڈ اپنی تنخواہ لیا کے رکھ باپ دی تلی تے او پیوان نے پترہ دے پیسے کی کرنے ہوندے
ایک باری باپ دی تلی تے اپنی تنخواہ رکھ کے نا تے پھر کہے ابا جی اے دے جڑا میرا حصہ ہے نا وہ مینوں دے دے ماں پیاں دے حصے نہ کڈیا کر ماں پیاں کول اپنا حصہ منگیا کر کیونکہ تو تے تیرا مال تیرے باپ دا ہے آخری گل 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے جے چاندے ہو کل تہاڈیاں اولاداں تہاڈا ادب کرن پھر آؤ اپنے ماں باپ دے ہاتھ تے قدم چومیا کرو رمضان شریف دے اس معزز اور محترم ماہ مکرم دے اندر آج اس مبارک گھڑی دے اندر تے مبارک اور اس مبارک دے تقریب دے اندر اپنے دل وچ عہد کر کے جاؤ کہ اج تو بعد میں اپنے ماں تے باپ نو ناراض نہیں ہون دینا تے جن ناراض نے تے او جویں راضی ہوندے نے اوویں کر لو ماں پہ راضی تے رب راضی تاں ٹھکرائے جاندے ماں پیاں نو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے جی انشاءاللہ بھائی صفحہ درست